تو میں قربان جاواں یہ قرآن پڑھن تے پڑھان والے اور صدقے جاواں میں پھر حدیث پڑھن لگا میرے کریم آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلام قرآن دی عزت کر قرآن پڑھانا لیاں دی عزت کر ابن عساکر پڑھ لگا ملک شام جو ایک بندہ آیا کتھوں آیا مدینہ کتھے تو ملک شام کتھے ملک شام کئی مہینے دا سفر کر کے ملک شام پہنچے حضرت تو پوچھ دے جان دے سی آ گئے تو آڈے وچوں ایتھوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خلیفہ عمر کون تے آپ ہی تے فرمایا میں حکم کرو آکھیا جی میں حضور دا غلام تے ملک شام وچوں آیا فرمایا مرحبا وہ آیا کیویں انہیں آکھیا میں دعائے قنوت سکھڑ آیا اے دین دی قدر ہے اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دی قدر ہے تو آج بھی دین تو دور ہے ملک شام چو آیا ہے آدھائے میں دعائے قنوت سے کھڑایا آپ انہوں گھٹ کے سینے لایا متھا چوب کے آکھیا جتنی آپ کو قدرہ والے تے سینے دی اندر رسول اللہ دے دین دا کتنا درد ہے کہ ملک شام چو صرف تو دعائے قنوت سے کھڑ واسطے آیا اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ میرے کریم آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلام پھر حدیث سن اذا اجتمع العالم والعابد کل قیامت والے دن عالم عابد دو میں اکٹھ علی الصراط قیل للعابد ادخل الجنہ عبادت گزار شب بیدار تہجد پڑھنے والا اللہ فرمائے گا فرشتوں کو جلدی جلدی ٹر جا جنت میں جا ٹر جا ہائے وہ جنت میں اللہ اکبر کبیرہ للعابد ادخل الجنہ وتنعم بعبادتک جڑیاں عبادت کیتیاں اس دی برکت رب دی نعمت دے نال عشرت جنت دے اندر وہ عبادت گزار وکیل کف وکیلا للعالم آئے اللہ فرشتے آدھے ٹھہر جا عالم صاحب علامہ صاحب تو نہیں جانا ٹھہر جا ہن وہ عالم پریشان وہ عبادت گزار چھال مار کے ٹر گیا میں روک دیتا ہے پریشان جدو پریشان ہویا نا اللہ فرماندے انہوں آکھ رو نہیں پریشان ہو تو اکلیا نہیں جانا نا ہونا وشفا لمن احببت فإنک لا تشفع ان گانو جڑا تیرے نال محبت کردا انہوں بھی نال لے جانا جڑا دنیا تے تیرے کام آندا رہیا تیریاں محبتاں تیرے نال محبت کردا رہیا ہے پڑھن پڑھان چ تیریاں خدمتاں کردا رہیا ہے انہوں بھی لے جا اور اللہ دی قسم اٹھا کے آدھا میرے کریم فرمایا عالم کل قیامت والے دن نبیاں دے مقام تے کھڑا ہو کے جس طرح نبی شفاعت کر سن اسی طرح رسول اللہ دے دین دا عالم بھی شفاعت کرے گا جس طرح نبی بس آخری حدیث سن لے میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اللہ اکبر کبیرہ میرے کریم آقا دے ارشاد گرامی من کان فی طلب العلم کانت الجنت فی طلبہ کہ جدو کوئی بھی بندہ علم حاصل کرنا شروع کر دیندے وہ علم دی طلب چوندے جنت او دی طلب چوندے اسے واسطے حضرت انس فرماؤں من احب ان ينظر الى اتقاء اللہ من النار میرے کریم فرمایا جڑا اے ارادہ رکھدا میں انہوں ویکھاں جس بندے تے جنت حرام جس بندے تے جہنم حرام ہوگی اللہ نے جس بندے تے جہنم حرام کر چھڑی میں انہوں ویکھاں فل ينظر الى المتعلمین حضور فرمایا او دین سکھن والے نوں ویکھ لا اے دین سکھن تے سکھان والے اون دین سکھن تے سکھان والے اون جنہاں تے رب نے جہنم نو حرام کر چھڑے کتب اللہ لو بکل قدم عبادت سنت جدو طالب علم گھروں چلدا ہے ایک مسئلہ پوچھن واسطے عالم کول جاندا ہے ہر قدم تے اللہ ایک سال دی عبادت دا ثواب عطا کرتے وبنا لہو بکل قدم مدینہ فی الجنہ او جڑا مسئلہ پوچھن والا عالم دے کول جا رہے اللہ ایک قدم تے ہر قدم
قدم تے جنت دے اندر ایک شہر عطا کردا ہے. کی کردا ہے؟ شہر عطا کردا ہے. وَيَمْشِي عَلَى الْأَرْضِ وَالْأَرْضُ تَسْتَغْفِرُ لَهُ. جدوں مسئلہ پوچھن والا گھروں چل گئے زمین بھی اس واسطے دعائے مغفرت کر دیے تے چلیا جڑا ایک مسئلہ پوچھن واسطے گھروں چلیا اودے ایک ایک قدم تے اللہ جنت دے اندر ایک ایک شہر انہوں عطا کردا پیا ہے تے جے دے کولو پوچھن جا رہے ہو خالی رہ جائے گا. اللہ عمل دی توفیق عطا فرمائے. وما علیہ الا